الحمد للہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى. بھائی میں کہہ رہا کم کرو، تیز نہ کرو، کٹ کرو. اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ حکیما انہ علیم قدیر. سامعین محترم، اللہ عظیم و برتر دی کتاب مبین دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب رحمان دے مقدس قرآن دا 25واں پارہ، سورۃ دا نام الشورى، سورۃ دا آخری رکوع. آج نیڑے میں کو خود کا جیکٹ نہیں پائی، بچے میں تھوڑا ادھر کر دیو سائڈ تے اگی ہو جو، کیونکہ ساتھی بات تھوڑے جے پریشان ہو گئے ہیں. حضرات، میرے تو قبل تسا احباب نے علماء خطباء دے خطابات سماعت فرمائے. اللہ میری حاضری تسا تمام دی تشریف آورین و شرف قبولیت نال نواز دے. آج دا اے عظیم الشان فقید المثال پروگرام اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے.
ہنیری اتنی زیادہ نہیں چلی یا بارش دے قطرات اتنے زیادہ نہیں گرے کہ تسی انج بہ گئے ہو کہ جی میں منہ چ زبان ہی کوئی نہیں. میں کدی ستیاں نو واز نہیں کیتا کہ مولوی تقریر کرتا رہے عوام ستی رہے تے تقریر اتوں لنگ دی رہے. میں جاگ کے جگا کے گل کرن دا آتی ہاں. حضرت مولانا محمد شریف الہآبادی رحمت اللہ علیہ تواڈے پنڈ چ بھی آندے نے کہ نہیں؟ ایتھے نہیں آندے رحمت اللہ، یعنی انہاں نوں رحمت اللہ علیہ دی لوڑ ہی کوئی. تواڈے پنڈ چ نہیں آندے رحمت اللہ علیہ؟ او بولو تے صحیح. اج آکھو گے تے کل تواڈی وری بھی کوئی آکھے گا. وہ ایک گل بڑی پیاری کیا کرتے سن کہ بندہ اپنے گھر وچ اونوں ہی بلاندا ہے جہدے نال اونوں پیار تے محبت ہوے. اپنے گھر کدی کسے نے دشمن نو نہیں بلایا، دشمن نو دعوت نہیں دیتی. اپنے گھر اونوں ہی سددا ہے جنوں چنگا سمجھدا ہے، اچھا سمجھدا ہے، بہتر سمجھدا ہے. اے گھر اللہ دا ہے تے اللہ بھی اپنے گھر وچ اونوں ہی بلاندے نے جنوں اللہ اپنا پیارا سمجھدے. جیڑے جیڑے بھی دوست احباب تشریف لے آئے ہو، کوئی میرے سامنے گھٹنے پکڑ کے نہ بیٹھے، ٹیک لگا کے نہ بیٹھے. میری گل نہیں، اگے مولانا عبدالحق حقانی صاحب بیان کر رہے سن کہ اسی نہیں نبی دی گل مندے، باقی کائنات دی ہر چیز نبی دی بات نو تسلیم کر دی. ابو داؤد شریف کی روایت ہے آقا نے دو حالتاں وچ مسجد چ بیٹھن تو منع کیتا ہے. ایک انگلا چ انگلا پا کے گوڈے بن کے، دوسرا دیواراں نال ٹیک لگا کے بیٹھن. میرے برادر بھائی محمد رمضان صاحب اور عزیزم عبدالرؤف نے جیڑا عنوان لگایا گیا ہے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی جدی زبان ہے وہ بولے، جیڑا گنگا ہوتے تے منو اعتراض نہیں، رضی اللہ تعالی عنہا. اچھا ایک بات دا پہلے جواب دیو، اللہ نے زبان کادے واسطے دیتی ہے؟ زبان والے بولو، گنگے نہ بولن، کادے واسطے؟ یعنی میں کہا کرنا اللہ نے اپنا ذکر کرنے واسطے، اور دوسرا اپنے پیغمبر دی ذات تے درود پڑھان واسطے. چور چک والیا جن نے رب دا ذکر نہیں کرنا، نبی دی ذات تے درود نہیں پڑھنا، ایمان نہ بول کے دسو پھر انہوں بولن دا حق ہے وے؟ سر مارو تڑی دا متیرے جڈا چٹاکی دی زبان نہ لایا. اور جیڑا اللہ دا ذکر نہیں کرتا، نبی تے درود نہیں پڑھتا، انہوں بولن دا حق ہے؟ اللہ اپنا ذکر کرن دی تے نبی تے درود پڑھن دی توفیق نصیب فرما دے. میں ہوں دیکھنا کہ قرآن سن کے سبحان اللہ کون کہتا ہے، اور آقا علیہ السلام دا
وسلم جس مقام نو میں تلاوت کیتا اے دے اندر اللہ رب رحمان میں اپنی قدرت دا تذکرہ فرمایا. توجہ ہے میرے وال؟ چھڑ دے تو ہی توبہ پھر کھڑی ہوئی سیدھیا کر لیں. شاعران دے اپنے من میں ڈوب کے باجا سراغ زندگی، اور تو اگر میرا نہیں بنتا نہ بن، اپنا تو بن. کم از کم مسجد وچ اپنے واسطے ایویں دا بیعت رب بینی ویر کے کہہ دے جاتے لوگ معاف کر چھڑے. بھائی رمضان نے بھی پتہ نہیں آج کیویں تے 11 بیلیاں نبا پا دیتا ہے. انہاں بھی آج قسم چکی ہے جے اسائی بولنا ہے تے مولویوں تو آنو کیوں سدے ہے. اور نیکی اپنی اپنی، عمل اپنا اپنا. قرآن سنو جی کرتا جے ہاتھ کھڑا کرو، ہاں سجا سجا جی دا قرآن سنو جی کرتا ہے. اللہ جڑا نہیں کرتا ٹنڈا ہی کری انہوں پھر. اور دل کرتا جے لو سن لو قرآن تے کلیجے ٹھار لو. آواز دی للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ علیم قدیر. اجے بھی ہولی آتی سبحان اللہ. پروانے سن لو آواز آتی ہے للہ ملک السماوات والارض. جی گل سن والی، نوٹ کرنے والی جے، عقیدیاں دی اصلاح کرنے والی جے. للہ ملک السماوات والارض. اللہ فرماتے نے زمین و آسمان دا بادشاہ کون ہے؟ جیڑا اللہ نو مانتا اونچی بولے، پھر بولے. اللہ فرماتے نے ملک السماوات والارض، زمین و آسمان دا مالک میں اللہ وا. یخلق ما یشاء، اللہ فرماتے نے میں جو چاہاں سو پیدا کرا. یخلق ما یشاء، اور جیویں دا چاہاں اویں دا پیدا کرا. اللہ کی کرے گا؟ فرمایا یہب لمن یشاء اناسا. جنوں سمجھ آتی ہے نا کہے گا سبحان اللہ. یہب لمن یشاء اناسا. اللہ فرماتے نے میں چاہواں تے تیاں ہی عطا کر دیواں. وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ. میں چاہواں تے نیرے پتری عطا کر دیواں. اگے سن لو او یزوجہم ذکرانا واناسا. اللہ فرماندے نے میں چاہواں پتر تے تیاں رلوی بارشی پا دیواں. میں کدی پتر تے کدی تی پتر جوڑے کٹھے عطا کر دیواں. وَيَجْعَلُ
یجعل من یشاء عقیما اللہ فرماندے نے چاہواں تے انکار ہی کر دیواں چاہواں تے کسے نو کچھ نہ عطا کرا ربا کیوں فرمایا انہو علیم قدیر فرمان دینے میں جانن والا قدرتا رکھن والا وا چوٹ چک والے ارد گرد آنے والے او دیا مرضیاں نے او چاہے تے نبیانو میرے پتری عطا کرتے نبی یعقوب نو پتران دی فوج عطا کر دے او چاہے ایوب نو 8 پتر عطا کر دے او چاہے شعیب تے لوط نو نریاں تیاں ہی عطا کر دے اور رب چاہے آمینہ دے لال نو مکے دی سرزمین تے 4 بیٹیاں تے 2 بیٹے عطا کر دے پتر بچپن وچی واپس بلا لوے بیٹیاں جوان ہو جان گھر بار والیاں ہو جان شادیاں نکاح ہو جان تے دیکھنا ذرا اللہ فرماندے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اللہ اندے نے کوئی رو رو کے زندگی گزار دے تے نہ تھی دیواں تے نہ پتر دیواں انہوں کو پوچھن والا ہے بولو بابا جی اندے نے کیتے گزر اوقات بڑی مشکل ہولی آکھیا جے تو انہوں کو پھڑ کے نہ لے جائے اب کیتے گزر اوقات بڑی میرا رب کون ہے وابیاں دا داتا کون ہے خالق و مالک کون ہے حاکم و رازق کون ہے اب کیتے گزر اوقات بڑی مشکل ہے کیتے اگے ورتان نو دے چھڑ دا نہ دیوے تے چاندی دی چھاپ کدھر ہے کتے سونا ہڈان نو دے چھڑ دا اور کتے پھٹیاں پرانیاں ٹاکیاں کتے ریشم ہڈان نو دے چھڑ دا دل کرے پیغمبر نو روگ لا دے تندرستی فیرون نو دے چھڑ دا اگلی گل چھوڑ والی اب بڑھا باپ شعیب تے پت کوئی نہ بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پیاں پیٹیاں بکریاں چار دیا بھلا نہیں سی شعیب دا دل کرتا چوتھ چک والے جواب دے ہاں ذرا اور بھلا نہیں سی شعیب دا دل کرتا چکے لذتاں اس بہار دیا انہوں کون آکھے کی کرنا اتے مرضیاں مالک مختار دیا تے گل سن لئی اس دانی دائلہ اتار انہوں کون آکھے کی کرنا اتے مرضیاں مالک مختار دیا اتار اصل عقیدت گندیاں نے شانہ سمجھیاں نے پروردگار دیا اے سارے اختیارات دا مالک کون ہے اجے سارے نہیں بولے کون ہے اللہ دینے میں چاہاں میری پا دیا شیخ القرآن اللہ تیری قبر منور فرما اولیاء کھو لڑا کتے تو انو بیلی نہ آجے کہ اندہ اللہ انہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما اور گل بڑی پیاری کرتے ہوں دسان بھائی رمضان صاحب گل سنو والی آتے نے رب چاہے نا تے ٹیکسٹائل ملہ والے جیڑے نے انہاں نو نہ دے ایویں یہ مارو سیر تڑی دا بھائی ایویں یہ اور چاہے مربے زمین والے انہوں نہ دے تے دین تے آئے اٹپری واس ویکھے جے کدی چگیاں لے وہ مانجا لے کے سویرے بال کٹھے کرتے ہوتے ایک ہی دی عطا ہے سارے بولو حضرہ
8-10 سال ہو گئے شادی نو، نہ دھی تے نہ پتر، 11 بیلیاں میں نے مارنے ہو جا تو خسرا ہی نہیں اور تیرے حال تک ہوں ہی نہیں پیا۔ وہ ایک دن نہ رب کے ہاڑے پہ گیا سجدے، ربا یا منو چک لے تے یا دھی پتر دے۔ کئی اکے کیا ہی دیندے نہیں انج اکائی نہیں آندے، ربا دے چھڑ پاوے لولا ہی دے دے، ربا دے دے پاوے مزوری دے دے، نا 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 انج دی دعا نہ کریا کر، آکھیا کر رب حب لی من الصالحین۔ اللہ پتر دے تے نیک دے، اللہ پتر دے سونا دے، اللہ پتر دے لمبی زندگی والا دے۔ او نا آرے پہ گیا ربا کو رحمت کاری چھڑ تے گل نوٹ کر لو، پتر رب دی نعمت نے، تیاں رب دی رحمت نے۔ رب نے نعمت بارے سوال کرنا ہے، رحمت دے بارے سوال کرنا آندہ اللہ کو رحم کر چھڑ۔ اللہ دی قدرت، 1 سال رب نے 2 پتر دیتے کٹھے، اگلا سال لنگیا رب نے 2 اور دے دیتے، اور تیجا سال لنگیا رب نے 2 اور دیتے۔ تو ماشاءاللہ کئی پریوی ہوندے نے کلندر سال دا نوا آئے نہ آئے نوا ماڈل ضرور ہونا ہوتا ہے۔ آندہ اللہ دے چھڑ رب نے نا 6 پتر 3 سالہ جا دیتے، 4تھے سال 1 دھی تے 1 پتر کٹھا دیتا۔ وہ اگلا سال لنگیا نا تے اینج کر کے ہاتھ جوڑ کھلوتا، اندر عرشہ والیا میں کیا سی رحمت دا بوا کھول تو پھاٹک ہی کھول چھڑیا۔ اے کدی عطا ہے سارے بولو تے بابا جی آندے نے گل بڑی پیاری خدا دی قسم، آندے نے تیاں دے وے پت دے وے اس دی رضا کی دی جدا یقین بول، اور تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، تیاں پت یارو موتی انمول نے، اے سارے اختیار ساڑے گل کئیاں نو کہن لگے نو چاکا ہونا، کئیاں نو پلے کھا پہنے، اور سارے اختیار ساڑے اللہ جڑا نہ بولے پوچھی قیامت نو، جڑا تیرے گھر ڈنڈی مارے اللہ فرشتیاں کھولو ڈنڈے مروائی پھر انہوں، اے سارے اختیار ساڑے، اور باہر والا ملہ نہیں بولتا پیا، اے سارے اختیار ساڑے اللہ کھولنے۔ فرماندے نے کیویں تارے آندے رب نے نگینے جڑے نے، ویکھو تے سے کیویں آسمان کھڑے میں، تھما تھما تھلے نہ کوئی دیتے بولنے، سارے اختیار ساڑے نہیں بول دے پہ، نہیں بول دے پہ، اور فرشتے لکھ دینے پہ اپنے نام ایمان چ لکھوالا۔ تے فرماندے نے تو اس رب نو بھلا چھوڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ جڑے موتی گول گول نے، سارے اختیار ساڑے اللہ کو۔ اگلی گل سنو ذرا، کیویں چڑیاں تے معمول شنگارے رب نے، ایک باری پھر آکھو انہاں کو زور ہو لا کیا کو حضرہ، کیویں چڑیاں تے معمول شنگارے رب نے، کیویں موراں اُتے رنگ چاڑے رب نے۔ تو اڈے پنڈ ملیاری ویچن والے ہوندے ہون گے، ہوندے نے
تے ایمان نہ دسیا دینا کدی کسے چڑی نے بھی آگیا کیا وے بھائیا وے کھلوئی ذرا ایک سن سلک پوڑی دے جی شیمپو دی مشیر تو ہونا ہے اور بولو آکھیا کدی اب باہر پھر سر مار دے آکھیا کدی تے یاؤں نے آکھیا وے بھائیا کھلو جائی ایک فائزہ بیوٹی کریم دیں میں لانی ہے اور بولو آکھیا کدی یہاں دی ہوئے بھائیا کھلو جائی ایک لپسٹک اے آکھیا اینو رنگ کنے چاڑے نے شک پہ آگیا جے اور کنے کچھ کے بول کنے کہ میں چڑیاں تے ممول شنگارے رب نے کہ میں موراں تے رنگ چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار ساڑے اللہ کولنے تو بابا جی کل بڑی پیاری کر گئے اللہ انہاں دی قبر دے کروڑا رحمت نازل فرمان دے نے کئیاں نو رب نے دے اور میرا داتا بجی بابیا داتا کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا تانا تشریح دی گل نہیں تیرا ساری دی گل نہیں جے رب دے علاوہ کو ہور دیندہ ہوندا بابیاں دے کر منڈا جامدہ ہی نا بابیاں دے بہتے جامدے پتہ نا عقیدہ کی دیتے ہوئے اور مان کی دیتے ہوئے فرمان دینے کئیاں نو رب نے دے اور بس بس کرن زبانوں کئیاں نو رب کچھ نہ دے خالی جان جانو گل سن لے ذرا قرآن دی گل کر لئیے دیاں بھی رب دے وے تے پتر بھی اللہ گل کیے ایتے تو پہلا گل تی دی کیتی ہے کی دی نانا لے آجے کی دی وہ کھولا ذرا کی دی آپ پنجابی جیسی بھی پوچھنے ہیں نا کسے نو اور کنے تیاں پہلا نا کی دا اچھا یاری کا گالب نو پہلا دسو کہ تقریر پھر کرا آجڑے وڈیرے کو بیٹھے نے یہ میرے ماپیاں بجا نے تے جڑے جوان بیٹھے نے تسی ویراں بجاؤ تے پتر تینوں کو دکھ ہوئے وہ ماپیاں نال شیر کردہ ہی ہے نا پڑھاوانا کردہ کہ نہیں مارو پھر سے اور کردہ نا جے کوئی دکھ پریشانی ہوئے تے پڑھاوانا کردہ ہے نہیں تے ماں پہ اچھا اپنو تسی یہ دسو یار بھی یو پڑھا بھی یو ماں پہ بھی یو تسی بول دے نہیں تو انہوں پیڑ کی او پہلا علاج کر لئیے نا تقریر بہت چے کر لو آگے اللہ میں یہ نہیں چاہتا تسی چپ کر کے بیٹھ رہو تے خالی چولی لے کے جاؤ اور چولیاں رحمت نہ پڑھ کے لے کے جاؤ للہ ملک السماوات والارض زمین و اسمان دا مالک کون یخلق ما یشاء اللہ نے جو چاہواں میں پیدا کرا جیوے دا چاہواں اوے دا پیدا کرا انہوں کو پچھن والا نہیں اللہ جی دی گل کیوں فرمایا یزدانی میرے نبی دے ہوں تو پہلا اس دینوں میں نہ سمجھے آ جاندہ سی اس دینوں برا جانے آ جاندہ سی اس دینوں قتل کر دیتا جاندہ سی اس دینوں زندہ ترگور کر دیتا جاندہ سی میں اسے واسطے پہلا دین دا تذکرہ کر دیتا یا ابو لمن یشاء اناشا اللہ
آندے نے میں چاہواں تے تیاں ہی دتی جاواں گل نوٹ کر لے آج اللہ جدو بندے تے مہربان ہوندے نے نا اللہ او دے ول مہمان گھل دے کنوں گھل دے نے ایسی آنی اللہ اینو ساڈا ہی بوا لبا سی پیچھے کوئی نہیں سو لبا اللہ آندے نے جدو اس تو زیادہ مہربان ہونا میں زمین تے بارش نازل کرنا تے جدو اپنے بندے تے بہتا ہی مہربان ہونا میں تی جیسی رحمت عطا کر دینا اللہ اور تی آئے 10 رحمتاں لے کے آؤندی ہے یہ چوکے سیڈ تے کر دیو کیوں نہیں میں بندہ رہاں تی آؤندی ہے کنیاں رحمتاں لے کے سارے بولے آج ذرا 10 رحمتاں لے کے آؤندی ہے جگہ دے پیر علیہ السلام تی دے بارے آقا فرماندے نے اور لوگوں اللہ تی جدو عطا کردہ تی 10 رحمتاں لے کے آؤندی ہے قرآن دے ایک مقام سن لو سپارہ میں تیسرا پڑھ لگا آواز آؤندی ہے اِذْ قَالَتِ امرأۃ عمران ربی انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم ایک گل پتہ کی دیجئے جناب عیسیٰ علیہ السلام دی نانی دی جناب مریم علیہ السلام دی والدہ دی کہ جناب زکریا علیہ السلام دی کل ہو لگی ہے جناب مریم علیہ السلام دی والدہ آندی ہے اے میرے اللہ جو میرے پیٹ وچے جو میرے بطن وچے نظرت لکا عرف وقت دھیان کرے آج نظرت لکا اے میرے اللہ جو میرے پیٹ وچے اللہ میں تیری نظر کرنی ہاں پتہ لگا نظر کی دے نا دی نیاز کی دے نا دی اللہ دے نا دی نظر تو لگا ما فی بطنی محررن فتقبل منی انکا انت السمیع العلیم فلما وضعتها قالت ربی انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت وليس الذکر کالانثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم سبحان اللہ جناب مریم علیہ السلام اجے پیدا نہیں ہویا ماں دے رحم وچ شکم وچ نے انہاں دی والدہ آندی ہے اللہ نظرت لکا اللہ میں تیری نظر کرنی ہے کی دی نظر او غیر اللہ دے نا دی نظر بھی حرام ہے نیاز بھی حرام نظر کی دے نا دی گج کے بولو نیاز کی دے نا دی تے ہر ماں دی خواہش ہوندی اللہ پتر ہی دے وے نبی بھی پتر منگن صحابہ بھی پتر منگن ولی بھی پتر منگن امیر بھی پتر منگن غریب بھی پر کعبہ دے رب دی قسم جے جنہ احساس ماپے آندہ تیانو ہندہ پترانو نہیں ہندہ انہا نمانیانو نکاح کر کے شادی کر کے 100 میل دور ٹوٹ دیتا جائے شام دے بعد ہنیری آئی سی نا ایمیں ہنیریاں چلن 100 میل دے بیٹھیاں کعبہ
बाबा ते रब दी कसम उठा के कहना चौथ चक वालिया ए तियां उत्थे ही बैठिया इंज करके झोलियां चुक लैंदियां ने आंदियां ने अर्शां वालिया मेरे मापियां दी खैर होवे अर्शां वालिया मेरे वीरां दी खैर होवे ए मेरे अल्लाह मेरे मापे बड़े गरीब ने अल्लाह मेरे मापे बड़े ही माड़े ने अल्लाह पता नहीं उन्ना कुछ पकाया के नहीं पकाया उन्ना कुछ खाता भी है के नहीं खाता अल्लाह सेल विच वेड़े दे विच इको ही कच्चा जिहा चुल्ला सी अल्लाह उतों मींह पै रहा है पता नहीं उन्ना कुछ पकाया के नहीं पकाया अल्लाह मेरे मापियां दे छत भी कच्चे सन अर्शां वाले पता नहीं उन्ना चार पाइयां किथे डाइयां होणगियां अल्लाह उन्ना पता नहीं बिस्तरे किथे वछाए होणगे अर्शां वाले मेरे मापियां ते रहम कर दे उत्थे ही दुआवां करदियां ने ते पुत्तर जिदे लाड वेन पता नहीं अल्लाह दी कसम चुक के आना ए काला वेखिया कई बारी ए दे लाड वेन ए दे मान वेन बहुती गल होएगी शादी दे बाद ना है मापियां नाल बनेगी बीवी नू लेके वखरा हो जाएगा अपना पकाना शुरू कर देगा मापियां दा पता ही नहीं खाता के पीता के नहीं पीता पर तियां होतियां ने मेरी गल जरा नोट कर लई जग्गा दे पीर अलैहिस्सलातु वस्सलाम सर जमीन मक्का ते जदों रब दी तौहीद दा ऐलान कर दे मक्के वाले पत्थर मार दे मक्के वाले लहू लुहान कर दे एक दिन दा वक्त मेरे आका बाहरों कर आउंदे ने आका अलैहिस्सलाम दे सर पाक तो खून चलदा चलदा पैरां दियां तलियां तक पहुंच चुकिया है मेरे पैगंबर दे सर पाक च जख्म बने ने खून दियां ततीरियां पईयां चलदियां ने ते बेटियां मेरे पैगंबर दे सज्जे खब्बे पै जांदियां ने अर्ज करदियां ने अब्बा जी इन्हां नू ना जाके वाज करया करो अब्बा जी जेड़ी गल इन्हां नू करदे हो ओ सानू ही कह लिया करो असी तुहाडी गल भी मन लवां करांगियां अब्बा जी असी गल दा इनकार नहीं करांगियां अब्बा जी असी तुहानू दुख भी नहीं देंगियां अब्बा जी सानू ही वाज कर लिया करो चौथ चक वालिया मेरे पैगंबर जवाब देंदे ने ए मेरी ज़ैनब ए मेरी रुकैया ए उम्मे कुलसूम ए मेरी फातिमा ए रब दी तौहीद ते ऐलान कर मैं ए ते मैं मुहम्मद दियां मजबूरियां बन गईयां ने इन्हां तो मैं पीछे हट ही नहीं सकदा ए ते तो मैं बाज आ ही नहीं सकदा वेला गुजरता जा रहा टाइम गुजरता जा रहा एक दिन दा वेला ऐसा आया अबू लाभ लानती बेईमान जेड़ा मेरे पैगंबर जनाब मुहम्मद अजे सारे नहीं बोले सल्लल्लाहु अलैहि वसल्लम चौथ चक वालिया गल जरा दिलो दिमाग दियां तख्तियां ते लिख के ले जाई और रब दा नबी जिन्ने 13 साल मक्के च तबलीग कीती मारा खादियां दुख उठाए मुसीबतां उठाइयां परेशानियां उठाइयां अजमैशां चो नंगे और मैं ते सीरत दियां किताबां च पढ़िया 3 साल शेबे अबी तालिब विच नजर बंद ते कैद भी मेरे नबी रहे पर आमिना ते लाल ने कदी भी किसे नु बददुआ नहीं दीती ताइफ दी बस्ती विच नबी ने बददुआ नहीं दीती पर एक वेला ऐसा आंदा है जब मेरे पैगंबर अलैहिस्सलाम दियां बेटियां नु अबू लाहब दे पुत्तर आके तलाक दे देने ते आंदे ने ए मुहम्मद
محمد صلی اللہ علیہ وسلم رکھ اپنی عطیہ کر سانب اپنی عطیہ آقا علیہ السلام دی نبوت پہلے ابو لہب دے دو پتران پیغمبر دیا دو بیٹیاں دے سنت ابراہیمی شریعت ابراہیمی دے تات نکاح ہوئے نے اجر اس دیا نہیں ہویا اے آگے اندر سانب اپنی بیٹیاں اسی تیریاں بیٹیاں نو طلاق دینے اسی تیریاں بیٹیاں نو فارغ کرنے اور چوٹ چک والے آجا سیرتیاں کتابہ پائے اور نبی جن نے گندیاں اجریاں نہیں برداشت کی دیا جن نے اپنے تے کوڑا کرکٹ برداشت کیتا جیڑا پیغمبر طائف وچ زخمی ہو کے ڈگ دیا غشی تے غشی تاری ہو رہی ہے اور پیغمبر جن نے کدی کسے نو بددعا نہیں دیتی آج دیاں دی گل آئی اللہ ذوالجلال دی قسم ہے میرے پیغمبر دا دل پھس گیا پیغمبر دا دل جڑا اے دیتے بڑائی صدمہ پہنچیا انج کر کی آمینہ دلال نے ہاتھ چک لے آگے نے اللہ توحید تے تیری میں بیان کرنا اللہ لوگاں نو واسطے میں کرنا میری عطیاں گھر بیٹھیاں نے اللہ انہاں نو تنگ کیتا جا رہا ہے اللہ انہاں نو بے گناہاں نو طلاقاں دتیاں جا رہیاں نے عرش والے ربا اے تے جنگلی کتیاں چوں کتا مسلط کر دے او چوٹ چک والے جڑے نبی نے زندگی چے کدی کسے نو بددعا نہیں دیتی آج اس پیغمبر نے بھی اے دے واسطے بددعا واسطے ہاتھ چک لے پر گل سن لے میں تے کہا کرنا آمینہ دلال نظر اٹھائے اللہ قبلہ تبدیل کر دینا جے نبی ہاتھ چکے دیو دا بیڑا کرت کی ہونا ہو جائے پھر جنگل وچ رات دا ٹائم اے دے ٹکڑے ٹکڑے شیر نے کر دیتے ہیں اے دی ٹکا بوٹی کر کے رکھ دیتی گئی ہے لوگوں گل سن لے ذرا جگہ دے پی رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان بدر چے گئے سارے بولو کتے ایک باری پھر بولو ذرا میدان بدر وچ حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا بیمار نے حضرت عثمان نال چلے تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے عثمان آکھو رضی اللہ تعالیٰ عثمان تو نہ جا آقا اسلام دی پہلی جنگے تے تسی منو آندی ہو نہ جا فرمایا عثمان میری بیٹی رقیہ بیمار ہے تو گھر رہ کے او دی تیمارداری کر میں بدر دے ثواب وچ برابر دا شریک سمجھاں گا تے جیڑے مدینے دے منافق بے ایمان نے دعا کر اللہ منافقہ کو بچا کے رکھے یہ آندے نے لو جی ہن نہیں واپس آندے کافر آؤن ہی نہیں دینا انہاں مار چھڑنا مکا چھڑنا اللہ اللہ ادھروں ٹائم واوا ہی نہ گیا تے ادھروں تو انو پتہ ہے تیاں والے ہو پہنا والے ہو گل ذرا غور نہ سن لے آجے تیاں نو ماپیاں دے آن دا پتہ لگے بڑیاں انتظارہ ہوندیاں نے بڑیاں چاہتا ہوندیاں نے بڑیاں خوشیاں ہوندیاں نے تیاں دیاں نگاہاں دروازے تے لگ جاندیاں نے حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیاں نے جناب عثمان رضی اللہ تعالی عنہ پتہ تے کرونا ویلا بڑا ہی نگ گیا ابا جی
تے ابا جی دے یاران دی اجے کوئی خبر نہیں آئی. سیرت نگاراں نے لکھیا گل ذرا نوٹ کر لیا جے جتھے اج مسجد نبوی ہے نا جنی جگہ تے اللہ تو انو نصیب فرما ادھی آندھی ہوتے اللہ سارے انو نصیب کر. اچھا مکے جان نو جی کردا جے جیدہ دل کردا سجا کھڑا کرے حضرات. جیدہ مدینے جان نو کھبا دو میں کرو حضرات جے اللہ سارے انو لے جا. کہ اتھے بھی کربلا چے آگئے. نعرہ تکبیر انداز یزدانی شہید علامہ عبدالرؤف یزدانی صاحب پروانہ یزدانی عبدالرؤف یزدانی صاحب. یہ بندہ توڑا بڑا سیانا اللہ دی قسم ہے بڑا سیانا بندہ. پہلا علامہ جدو آندھا نا ادھو دے گیر اڑتے نے پتہ کیوں اللہ بھی یہ دی زبانوں یہ گل اخوانا چاہتے نے اور انہاں نو علامے نہ آخ علامہ وہ یہ جڑا جنت البقیع چ ستا جب تک سورج چاند رہے گا علامہ تیرا نام رہے گا. جب تک سورج چاند رہے گا علامہ تیرا نام رہے گا. باقی سارے علامے لگے پھر کئی سٹپنیاں بھی علامیاں بڑیاں پھر میک اپ کرا کے تے شیروانیاں کرایاں تے پا کے پڑک دیاں پھر دیاں نہیں. لے یزدانی ساڑھے سامنے نہیں آ سکتا. جدو یزدانی دا نام سن دے نے پورا اپنا شہر پہمیں ضلع ہی چھڑ جا. کل جب گدری تے اج ہویا گیا اینا ساڑھا مقابلہ کی کرنا ہے. اللہ شیر نہ کرتے جدو شیر پنجریاں چے ڈکے ہونا وہ تو گدڑ بھی بول دے نے شیر بول دے تے گالے وے اس بیری نو وٹے نے نت وچ دے جیدے نال نے لگے بیر ہوندے. اینا گدڑا لومڑا نو کون پوچھدا وچ پنجریاں ڈکے نے شیر ہوندے. اساں آج تک جو آزمائشہ امتحان برداشت کیتے نے رب دی توحید واسطے تے عرش والیا تیری کبریائی دی قسم اٹھا کے کہنا جب تک زندہ رہا گے تیری توحید دا نکارہ کھڑکاتے رہا گے نبی دی سنت دا پھیرا لہراتے رہا گے. نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت رؤف یزدانی صاحب. نعرہ تکبیر حضرت رؤف صاحب یزدانی. حضرت رقیہ رضی اللہ تعالیٰ گج کے ذرا رضی اللہ تعالیٰ انہا عرض کر دیا نے جناب عثمان جی پتہ تے کرونا اجے تک کو خبرہ نہیں ہے. میں دس دے رہے آساں آج جنی جگہ تے مسجد نبوی ہے نا جڑے عمرہ کر کے آئے نے حج کر کے آئے نے انہوں نے پتہ ہے اے پوری جگہ جڑی مسجد دی ہے ادو مدینے دی یہ بستی ہوندی سی. پوری مسجد نبوی دے سین وغیرہ رلا کے یہ ساری جگہ مسجد نبوی دی ہوندی سی. اور حاجیاں نو پتہ ہے جڑے عمرہ کر کے آئے انہوں نے پتہ ہے 6 نمبر گیٹ تو باہر نو نکلی ہے نا تے سجے پاسے مسجد غمام ہے. یہ تو کی معلوم ہوتا ہے کیویں پتہ ہے کہ اتنی آبادی ادو مدینے دی سی جدو نماز استسقاء ادا کرنی ہوندی سی نا میرے آقا مدینے و نکل کی اس مسجد دی جگہ تے آ کے نماز ادا کرتے. اللہ تو انو بار بار ویکھنا نصیب فرما دے. اللہ جڑا نہ بولے انہوں ایئرپورٹ تو ہی واپس لے آئی. آپ دیکھو واہ میری شدی کو اللہ سارے انو مکے مدینے رہ جائے. اجے ہولی آکھے آجے اللہ سارے انو لے جا. دل کرتا جان نو دعا کرا اور تو اڈگڑا ہی اور لگنا کر دیو جی کر دیو پر تا کرا گا جے تسی آمین کہو گے.
گل بڑی پیاری لفظ پھر سمجھ دیو کنو آندے نے وہ بولو پھر کنو آندے نے مرنے نو پتہ جان کے میشرے پڑے اور پھر کنو آندے نے دوبارہ ایک باری پھر بابا جی آندے نے پھر کوئی ایسا کرم کما مولا نہیں عجیبیت دے پھر کوئی ایسا کرم رمضان آ رہے ہیں نا پروانیوں تے کئیاں نو چاہے تے کئیاں نو ہونے ہی سے آپ ہے وہ آندے نے ساڑھے حکے دا کی بنے گا تے ماشاءاللہ جب روزہ کھلن دا ٹائم ہوتا نا کئی بابے لے کے نا وہ توب جی جڑی رکھی ہے انہوں کھول کے نا کدی پٹھا کدی سدھا کدی اتو پانی کدی تھلیوں پانی کدی وہ جڑے پاسی وہ چونگ دینے نا ادھروں دی پانی پھر جڑا تھلے لوٹا رکھے ہے وہ دا بھی استنجا کروان دینے کئی بری انہوں سدھا سدھا پٹھا کر گئے نا پھر کر دینوان دا نہیں پپو دی اممہ لے آؤ تو تھاپیاں چنگیاں جیاں لے آئی جرا اور تو لگڑا پھڑ کوئی تے میں آگ بال کے نا ذرا تیاری کر لما تیاری بٹ لما کیونکہ کشمیر دے بارڈر تے چلا نا جناب پھر آندہ گوڑ لے آئی او تماکو وہ لے آئی جڑا پچھلے کمرے منجی دے تھلے رکھیا میں او کوڑا لے آئی جنہوں کتے نے بھی مونی لایا جنہوں کسے سور نے بھی سنگیا تو رب دی قسم جی جڑا نہ بولے اللہ انہوں گنگا کرے اور کدی تمکد بھی رکھی ہے کسے کیوں بولو اے انہوں کتا بھی سنگ دا جتے حکے دیو اور لوٹے دا پانی روڑ دیو کتا جو تے موتر نہیں کرتا اینی پیڑی بو ہے نا تو بالا تو فلانا بھی آدھا تینو کے دا پانی نالے 100 لیٹر ہو تیرے سر سے ایک ہی کرتا ہے آگ بال کے تکا کے نا چنگی طرح انہوں تیر گوڑ مگوا کے نا چنگی طرح رگڑ کے انہوں پھر وہ دے بیچے رکھا کے نا یہ ٹوپی جو تے رکھی سو ماشاءاللہ وہ دے بیچے رکھا نا گوڑ بھی لے ہی چنگا جیا وہ دے اتے رکھ کے پھر آگو گتے رکھ کے نا پھر تے کوئی وہ ٹوپی ایک رکھ دا چنگی طرح تے او تے پرا رکھ کے نا تے آندہ ہے کھلو جا سویر دا تو میرے تو ادھر ہے تیرا مون چمانا لائیں ایدروں روزہ کھول دائی تے پپو دی امان دیئے وے ندی دے اپا آگو چیز ہی کھا لو وہ آلو بکارے کہتا کھلو جا او دے تو ادھر ہے پہلا انہوں چونگ رہے اندر تو انہوں رب دی قسم ایمان نہ دسیا جدرا انجی ہے اور انجی ہے تے میرے ایک گل دسیا جے حضرا ایتھے سویرے یار اٹھ کے آئے برش نہ کرے مسواک نہ کرے تے یار ہوندا بوتا پرا کر مسواک نہیں کر کے آیا برش نہیں کر کے آیا تے ظالمہ او بھو جڑی میدے چو نکل دیئے اللہ آندے نے منو کستوری نالوں میں زیادہ پیاری ہے تے انہوں حکے دی بوچے رلا کے تے رب کے نماز کھلنا ہے اور جڑے فرشتے نے نماز لے کے جانی ہے انہیں حکے دی بو والی جگہ تے ہونا اللہ تو انہوں سمجھ عطا کرتا بندے سے آنے ہو جان کے کل پاندے رہتے ہو اللہ اس حکے تو جان چھوڑا دے کئی ماشاءاللہ ایڈے چنگے نہیں نا اجے منجی تو اٹھ کے پیر تھلے نہیں ہو رکھ دا ادھروں کٹ دے چالو ادھروں مجھے ٹوٹی لائی ہوں جا لیٹرین سے پہن دے تو کئی آندے نے مولوی جی جنی دیر تک اے نانا پیرا منو موتر نہیں ہوگا چنگا بھائی تینو کسے حکیم نے دسے آلوس دعا کر اللہ اے دے تو بچا کے آمین بچنا ان نہیں ہے جنہوں رب بچا ہے آمین کہہ سکتا آمین
کئیاں نوں ہن غصہ پہ چڑھ دئی انہاں دا واس نہیں چلدا نہیں تے سٹینڈ ہی میرے سر چ کٹ مار مولوی چنگے پاسے لگا دا کدھر ٹر پیا تے گل سن ذرا پھر کوئی ایسا کرم کما مولا نہیں باہر محلہ نہیں بولیا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا رمضان کا سننے والے دی امین کہہ دیا تھے پتہ نہیں کدی زبان جو نکلی رب قبول کر لے ایسے مہینے چلے جائے رمضان چلے جائے جدے بارے آقا فرماتے نے جڑا رمضان چے عمرہ کرتا ہے او انجے جویں میں محمد دے نال رل کے تے حج کرتا ہے پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا کریے طواف بیت اللہ دا پج پج کے نالے حجر اسود چومیے رج رج کے اگلی گل تے پتہ لگنا کیتا دل کرتا جان دو پڑا ایک تے لاکھ بنا مولا بجی گل سن والی پڑا ایک تے لاکھ کی سی این جی مک گئی ہے پڑا ایک تے لاکھ اللہ جڑا نہ بولے نہ کھڑی جڑا بولے ہر سال ہی لے جائے پڑا ایک تے لاکھ بنا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا تے گل سن لو ویزے لے کے خلیل تے جاندے نے ڈیرے کئی جاندے نہیں ہوتے جھولے لال ہے بچ گئے تے جھولے لال پھڑے گئے تے بوتھے لال تے کئی تمالا پاندے اٹھ دے نے تے اخبار تے لکھیا جی شہید ہو گئے کیڑی بیبے دی حدیث کڈی آئے نچن والے مرن تے شہید نے تو انو رب دی قسم ہے اے حدیث دیوبندی بریلوی رب نے گواہ بنا کے جواب دیو اور کیڑی حدیث سے لکھی ہے کیڑے بزرگ دی کتاب سے لکھی ہے عورتاں نوں درباراں تے کھڑ کے تے ننگے سر نچاؤ اور لکھیا کدھر تے ایمان نہ دس جیڑی پردہ لا کے نچ دی او شہید ہے نہیں بولے اللہ سانو مکے مدینے لے جا بابا جی ہم دینے ہائے ہائے ویزے لے کے خلیل تے جاندے نے ڈیرے ویزے لے کے خلیل تے جاندے نے ڈیرے لوکی جاندے نے اوتھے چاروں چفیرے بابا نشے نے اوتھے شام سویرے ساڑی پھر فلیٹ اڑا مولا مولی آنکھوں قبول نہ ہو جائے ساڑی پھر فلیٹ اڑا مولا پھر کوئی ایسا کرم بولو گے تے کہ ڈورا گا نہیں تے بیٹھے رہے تھے پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا اگلی گل سن لو ٹیو پیپسی کولے کس کام دے آنکھو ہائی کوئی ایتھے جو پرونا آئے اسی پوچھ رہے ہیں کی پی نہیں کوک سیون اپ پیپسی ڈیو اور کھلو جو ایک منٹ کھلو جو کیڑی پینی ہے کوک پیپسی سیون اپ سپریٹ ٹیم یا ڈیو یا بیبیاں علی مرنڈا یا بابے علی پھینٹا یا سٹینگ
کترینا کیف والی سلیس پینی ہے اور جیڑا آندا انہوں پوچھ دیو نا کی پینا ہی مارو سیر اور پوچھ دیو کہ او دا منہ نلکے دی ٹوٹی نہ لندے پوچھ دیو نا تے بابا جی گل بڑی پیاری کر دے حجی سونے نہ پانی نہ لکھن والی جے آندے نے ڈیو پیپسی کولے کس کم دے اب آپی کی آندے نے ڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کلر زم زم دے ایک باری پھر ذرا کہہ دے ہو ایک باری پھر کہہ دے ہو اللہ قبول کر لے ڈیو پیپ چوک چک والیا ڈیو پیپسی کولے آپ کو ہاں ڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے ساڑے وقت دے ہنجو تا تھم دے حرم پوڑیاں پھر چڑھا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا اور جڑے مسجد نبوی میں نعرے نے جڑے مسجد نبوی میں نعرے نے تیری رحمت باغ کھلارے نے تھاما ملیاں نبی پیارے نے نالے صدیق فاروق سہارے نے اوتے کملے آوانگو اوتے کملے آوانگو رولا مولا اللہ سارے انہوں لے جا اللہ مدینے موت دے دے کعبہ دے رب دی قسم جے آقا فرماندے نے جڑا مدینے فوت ہو کے میرے مدینے چے دفن ہو گیا جنت البقیع چے دفن ہو گیا اور قیامت تک میرا گوانڈی بن گیا آقا فرماندے نے قیامت والے دن میں رب دے دربار جیوٹی شفاعت کران گا وَعَلَمَ ظَهِيرٌ اللہ تیری قبر تے کروڑا رحمت نازل فرما اور یارو جے تسی ناوی آمین آکھو گے نا اوتھے واسدیاں نے تے واسدیاں ہی اللہ کروڑا رحمت نازل فرما پروانے ہو گل سن لو میں دسر آسان حضرت رقیہ دیاں نے حضرت عثمان جی جاؤ پتہ کرو نا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جاندے میں واپس مڑ کے آندے میں کوئی خبر نہیں ملتی پئی آکے فرماندے نے رقیہ اجے تے کوئی خبرہ نہیں آئیاں چوٹ چک والے میں پھر گل دسنی چاہنا جگہ دے پیر فرماندے میں جدے گھر وچوں فاقے نہیں جاندے جدے گھر وچ بے برکتی ہے پریشانیاں نہیں جاندیاں ازمائشاں نہیں جاندیاں امتحان نہیں جاندے غربتاں نے پریشانیاں نے آقا فرماندے نے انہاں تیاں کولو دعا کروایا کرو عرشاں والا رب انہاں دے چکے ہاتھ کبھی بھی خالی نہیں جموڑدا حضرت رقیہ جدو سن دیا نے اجے کوئی خبرہ نہیں آئیاں اینج کر کے ہاتھ چک دیا نے کدے اگے ایک باری پھر بولو تے آندیاں کی نے یا حی یا قیوم یا حی یا قیوم کا نستغیر اے قائم دائم رہنے والے میرے ابا تے میرے ابے دے ساتھیاں دیاں مددہ فرما دے اللہ انہاں نو فتح عطا کر دے اج دعا کر دیا نے
آندیاں نے پیارے عثمان جی جاؤ پھر پتہ کر کے آؤ. حضرت عثمان پھر جاندے میں پھر واپس آ جاندے میں فرماندے نے نی رقیہ جے تے کوئی خبرہ نہیں آئیاں. حضرت رقیہ پھر ہاتھ چک دیا نے آندیاں نے یا حی یا قیوم. جنہوں آمدہ نا میرے نال پڑھ دے ذرا یا حی یا قیوم برحمتک نستغیث. حضرت رقیہ پھر دعا کر دیا نے عرشہ والے قائم دائم رہن والے میرے بابا تے بابا دے ساتھیاں دیاں مددہ کر دے. حضرت رقیہ پھر عرض کر دیا نے پیارے عثمان جی جاؤ نہ پتہ کر کے آؤ. حضرت عثمان پھر جاندے نے واپس آندے نے آندے نے رقیہ پیاری ہے اجے کوئی خبرہ نہیں آئیاں. حضرت رقیہ انج ہاتھ چک دیا نے یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی یا قیوم برحمتک نستغیث. حضرت رقیہ دعا کر دیا جا رہی نے ادھروں موت دا سنیا آ جاندہ ہے انج کر کے ہاتھ ہولی ہولی تھلے آ جاندے نے. حضرت رقیہ دی روح پرواز کر جاندی ہے. ادھروں میدان بدر وچ نعرہ تکبیر بلند ہوندا ہے. میرے آقا ساتھیاں نو لے کے آئے آقا مدینے وچ داخل ہوندے نے انج صحابہ باہر نکلے نے استقبال کرنا واسطے. جگہ دے پیر انج سجی اٹھتے نے انج کھبے تک پہنچ دے نے کدی میرے آقا سجے ویندے نے کدی کھبے ویندے نے کدی آقا پھر سجے ویندے نے پھر کھبے ویندے نے. ایک صحابی عرضہ کر دیا سونیاں کی گل کی تک دے پے تے جگہ دے پیر فرماندے نے پوچھن والے آج سارا ہی مدینہ آیا نہ تے میرا عثمان آیا نہ میری بیٹی رقیہ ہی آئی ہے. شابی دیاں آ نکل گئیاں عرض کردہ محبوب جی تھوڑی بیٹی تھوڑا راہ ویندی ویندی او تیرا بنو پیاری ہو گئی ہے. رقیہ اللہ کل جا چکی ہے. آقا فرماندے نے دلونی علی قبرہا میرے یارو منو رقیہ دی قبر تے لے کے چلو. قبر تے مٹی پائی جا رہی ہے. حضرت عثمان انج کر کے ایک جگہ تے کھلو کے روئی جا رہے ہیں. جگہ دے پیر علیہ السلام نے انج موڈے تے ہاتھ رکھیا. آقا فرماتے نے عثمان کیوں روئی جا رہے ہیں عثمان کیوں روئی جا رہے ہیں. حضرت عثمان عرض کر دینے آقا اگے تے نبی نال دورا رشتہ سی تیرا رشتہ سی. ایک تے نبی دی پھپھی دا پتر لگدا سا ایک نبی دا صحابی لگدا سا سونیا ایک تواڈا دماد بھی لگدا سا. اگے لوگ آندے ہوندے سن اور نبی دا جوائی آ رہا ہے نبی دا دماد آ رہا ہے. آقا جی آج دے بعد کوئی گل نہیں کہے گا سونے آج دے بعد اور جوائی سورے والا رشتہ ٹوٹ گیا. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے عثمان پریشان نہ ہو رقیہ فوت ہو گئی ہے ام کلثوم دی بہن میں تیرے نکاح وچ دے دینا. یارو ایک گل دسیا جے رب دا واسطہ دے کے پوچھنا اور جنوں ستایا ہوئے جوائی نے جنوں تنگ کیتا ہوئے جوائی نے وہ ایک تھی تے دے دیندہ تجھی دین واسطے تیار ہوندا. بلکہ میں دے آنا جڑے پنڈ وچ او دی بیٹی تنگ ہوئے او تے اس پنڈ وچ بھی تجھی تھی دیندہ. میرے عثمان نے نبی دا انہ سینہ ٹھاریا ام کلثوم دا نکاح کر دیتا.
اور ایک دن دا وقت میں گل مک دے پاسے آواں گل مکان والے پاسے آواں ایک دن آقا علیہ السلام فرماندے نے زید پتر کسی صحابی نے گفٹ کر لیا گوشت انج کر اے لے جا تے میری امو کلثوم نو دے اسی بھی کدی دھیاں دا خیال کیتا ہے اسی تی انہاں دا حق نہیں دیندے اور دھیاں دی وراثت نہیں دیندے جا یزدانی ذمہ داری نہ کہندا جیڑا دھیاں دا حق نہیں دیندا او جنت وچ نہیں جائے گا اور جیڑے بڑھے آندے نے مامے نے حق لے لیا نانی نے نہیں سی دیتا خدا دی قسم ہے او اپنے میں ماپے اور مامیاں کو لو حق لے کے اپنی نانی نو جہنم وچ جان تو بچان حافظ عبدالمنان نور پوری رحمت اللہ علیہ دا فتوہ کہ جیڑے پنے میں دو درے ماں دا حق نہیں لیندے اور نان کے آتے ظلم کر دے اور وعدہ کرو دھیاں نو حق دیو گے ایسی آنے اللہ انہوں حق دے دیتا ہے انہوں میرے تھڑے تے چڑھ کے دے وکھائے ہاں پلا جگہ لے پیر علیہ السلام فرمان دے نے جا زید بیٹیا جا کے میری امو کلثوم نو کھانا دے آتے میرے وال تکیا جے ذرا رب دا واسطہ دے کے آنا حضرت زید گئے اکھ رضی اللہ تعالی اللہ ساڑیاں پہنان نوی ساڑیاں بیٹیاں نوی اللہ ایویں دا شکون عطا کر اولی آکھو یا اولی آکھو اللہ ایویں دیاں خوشیاں عطا کر حضرت زید گئے تکی ویکھیا انج دسترخوان لگ گیا کھانے چنے پہ نے ادھر حضرت عثمان بیٹھے نے ادھر حضرت ام کلثوم بیٹھیاں نے تے حضرت زید اللہ اللہ کدی حضرت عثمان وال ویندے نے کدی جناب ام کلثوم وال ویندے نے پھر حضرت عثمان وال پھر حضرت ام کلثوم وال بابا اینا دیر ہے جننگ گئی کہ اللہ سونیا اینیاں سونیاں جوڑیاں تے بابا ہی لیٹ ہو گئے واپس آئے آقا فرماندے نے زید پتر زید بیٹیا زید پتر اینی لیٹ کیوں کر آیا حضرت زید عرض کر دینے آقا جی انج جابدہ سی جی میں رب نے اسمانہ تو فرشتیاں دی جوڑی اتار دیتی ہے تے میرے آقا نو نا خدا دی قسم بڑی خوشی ہوئی میرے آقا فرمان دینے زید پتر ٹھہر جا زید جا میرے ابو بکر نو بلا میرے عمر نو بلا علی نو بلا اینج بلایا تے چکاں کے پیر علیہ السلام بٹھان دینے تے آقا فرمان دینے اور زید بیٹیا جیڑی گل لگے منو سنائی آئے نا دے سامنے منو سنا حضرت زید آندے نے سونیا انج جابدہ سی اللہ نے اسمانہ تو فرشتیاں دی جوڑی اتار دیتی ہے کہ میرے آقا نالے زارو کتار رو خوشی نال بھی رون آئی جاندہ ہے جگان دے پیر فرمان دے نے ابو بکر سنی آئی میرا زید کی کہہ رہے ہے عمر پیارے سنی آئی زید کی کہہ رہے ہے علی پیارے سنی آئی زید کی کہہ رہے ہے آقا آندے نے زید ایک وری پھر سنا حضرت زید عرض کر دینے آقا انتجاب داسی اللہ نے اسمانہ تو فرشتے اندیاں جوڑیاں ہی اتار دیتیاں نے پروانے ہو قرآن دیو گل سن لے رہا جگہ دے پیر فرماندے نے جنہوں اللہ دیاں عطا کردہ کی جنہوں اللہ دو بیٹیاں دیندہ ہے اونا دی پرورش کردہ ہے منو یاد آیا مسجد نبوی ہے آقا بھی بیٹھے ہیں ایک صحابی بھی بیٹھا کہتا نکاح جیا بچہ آیا
تے صحابی نہ اٹھ کے اگاں جا کے نے پتر نو چکیا چومیا چٹیا سینے لایا تے آگے آقا دے کول پہ کے نو جھولی چے بٹھایا ایک پٹ تے یہ لاڑ کر لگ پیا تھوڑی دیر ننگی یہ نکی جی بیٹی آئی یہ اٹھ کے نہیں گیا انہوں جا کے نہیں پھڑیا انہوں گوڑے دے تے پٹ تے نہیں بٹھایا کول زمین تے بٹھا لیا جگہ دے پیر فرما دینے انصاف نہیں کیتا اے دے نال چنگا سلوک نہیں کیتا اور جی میں پتر نو چومیا سیا ایویں اینو چومدا عرشاں تے رب راضی ہو جاتا آقا فرماندے نے دو بیٹیاں ہون جیڑا پرورش کردا پالدا جوان ہوندیاں نے انہاں نو پڑھاندا دینی تعلیم دیندا نکاح انہاں دے دینی گھرانے چ کر دیندا جگہ دے پیر فرماندے نے اج میں دو انگلاں نال جنت وچ انج میرے نال ہوئے گا ایک باری پھر آکھیا جے میں گل مکان لگا جے گل سن لا ذرا ایک صحابی آندا سونیا جدیاں دو نہیں ایک ہی ہوئے آقا فرماندے نے وہ بھی انجی کرے جنت وچ انج میرے نال ہوئے گا اگے میں گل کیتی ہے نا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا نہ دے تے کوئی زبردستی لے سکدا آقا آئے کار اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ اللہ نے تین پتر دیتا ہی کوئی نہیں اماں جی عرض کر دیا نے آقا آج ایک بی بی آئی انہیں این دستک دیتی میں پوچھے امن دکل باپ ہوئے تھے کون ہے انہیں آکھیا میں سائلہ سوال کر رہا کیتا ہے مینوں بھوک لگی ہے کو کھان پین نو چیز اماں جی آندیا نے میں گھر سارا کھولیا دو کھجوراں لبیاں ذرا جواب دینا جے رب نو گواہ بنا کے آمینہ دا لال دعا کرے رب احد پہاڑ نو سونے دا نہیں سی بناتا اور بولو بنا سکتا سی آقا فرماندے نے عائشہ تو کی کیتا آندیاں نے سونیا وہ کھجوراں دوئیں دے دیتیاں ماں نے دو حصے کر کے ایک بچی دے منہ چے پا دیتا دوجی بچی دے منہ چے پا دیتا سونے ایک کھجور وہ بی بی اپنے منہ چے پان لگی بچیاں نے چھیتی نہ لو کھجور بھی کھولئی ادھی کھجور نے انہوں دے دیتی ادھی کھجور دوسری نو دے دیتی جگہ دے پیر فرما دینے نہیں عائشہ پیاری ہے او عورت جنتی ہے او عورت اماں جی دا دل پھس گیا آقا جی او تے جنتی ہے آقا جی جدیاں دو نے او عمل کردہ تے تواڈے نال جنت وچ آقا ایک عمل کردہ تے تواڈے نال جنت وچ سونیا جدا ہوئی کوئی نہ آقا فرماندے نے نی عائشہ جدا کوئی نہیں ہوئے گا میں محمد ہوتا ہوا گا تے بابا جی گھر بڑی پیاری کر کے فرماندے نے دو بیٹیاں پالیاں جس نے چوتھ چک والے اور لکھ لائی جزدانی دی گل دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا جیڑا ساری تقریر چنی بولیا ہن نہیں بول لے تے رب کو وجہ ملے اور دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا او بیٹیاں جیڑا پالے گا بولو دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا پالے خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا
نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اسلام تھی قبل اندھیرا سی اسلام تھی قبل اندھیرا سی ہر پاسے کفر دا ڈیرا سی آیا مرشد تیرا میرا سی کل جگ نو جو چمکا گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا بیٹی رون دی تے کرلان دی سی رو رو ہاڑے باندی سی زندہ دفنائی جاندی سی سونا رحمت بن کے آ گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا تے کالی نکلے ذرا فرماند میں بیٹی خوشبو پریا پھول لو ایک باری پھر پیار نہ آکھو حضرہ تیاں والے آکھو حضرہ پہنا والے آکھو حضرہ ایک باری اور تیاں خوشبو پریا پھول لو اے بازاروں نہ مل دے مول لو اے تے ہیرے موتی انمول لو یزدانی مقدی گل مکا گیا تو بیٹیاں پالیاں جیسے میں ان پاک نبی فرما گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے اللہ کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وصلی علیہ مولا کریم اپنی توحید کی سمجھ عطا فرما مولا کریم اپنے پیغمبر علیہ السلام کا پکا سچا تابعدار بنا میرے اللہ جڑے بیمار نے انہاں سے عطا فرما بھائی حافظ محمد ساجد صاحب 7 چکر ملی میاں چنو تو تشریف لے آئے نے کہہ رہے نے والدہ محترمہ بیمار نے انہاں واسطے دعا کرو اللہ صحت کاملہ عاجلہ نصیب فرما اللہم اشف مرضنا و مرض المسلمین اللہم اشف مرضنا و مرض المسلمین عظیم بالباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما مولا کریم جن آئیتا پروگرام کیتا اہتمام کیتا حصہ پایا دامن کیتا سنیا سنایا اللہ قبول فرما میرے اللہ جتنے بھی بیٹھے ہیں اللہ تمام دیا نیک جائز حاجات تمنا پوری فرما میرے اللہ ساڈی اولاداں نو نیک بنا اللہ ساڈے اہل و عیال نو نیک بنا میرے اللہ جنہ پہنا دے ویر نہیں نیک ویر عطا فرما اللہ جنہ ویرہ دیا پہنا نہیں نیک ویر نیک سالے اللہ پہنا عطا فرما میرے اللہ جنہ دے ماں پہ زندہ نے دنیا تے حال تے رحم فرما اللہ جنہ دے فوت ہو چکے نے آخرت چے رحم فرما اللہ میرے بھائی محمد رمضان عزیزم عبدالرؤف محمد فاروق اللہ دیگر جتنے نوجوان رفقا ساتھی نے اللہ جنہ ایت وچ حصہ پایا تعاون کیتا سنیا سنایا اللہ تمام نو کل قیامت والے دن میرے سمیت اپنے نبی نے عطا جو حوض کوثر نصیب فرما اے میرے اللہ ملک پاکستان میں استحکام اور ترقی نصیب فرما اللہ یہ دشمنانوں نے استقبول فرما اللہ پاکستان میں استحکام نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی وعلی آلہ وصحبہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین انہاں دی پرورش کردا میں نے یاد آیا مسجد نبوی ہے آقا بھی بیٹھے نے ایک صحابی بھی بیٹھا کہتا نکا جیا بچہ آیا تے صحابی نہ اٹھ کے اگا جا کے نے پتر نو چکیا چومیا چٹیا سینے لایا تے آگے آقا دے کول بیٹھ کے انہوں چولی چے بٹھایا ایک پٹ تے ادھر لاڑ کر لگ پیا تھوڑی دیر ننگی ایدی نکی جی بیٹی آئی اے اٹھ کے نہیں گیا انہوں جا کے نہیں پڑیا انہوں گوڑے دے تے پٹ تے نہیں بٹھایا کول زمین تے بٹھا لیا جگاں دے پیر فرمان دے اے انصاف نہیں کیتا اے دے نال چنگا سلوک نہیں کیتا اور جی میں پتر نو چومیا سیا ایویں اینو چومدا عرشاں تے رب
فرماندے نے دو بیٹیاں ہون جیڑا پرورش کردا پالدا جوان ہوندیاں نے انہاں نوں پڑھاندا دینی تعلیم دیندا نکاح انہاں دے دینی گھرانے چ کر دیندا جگہ دے پیر فرماندے نے اج میں دو انگلاں نال جنت وچ انج میرے نال ہوئے گا ایک باری پھر آکھیا جائے میں گل مکان لگا جے گل سن لو ذرا ایک صحابی آندا سونیا جدیاں دو نہیں ایک ہی ہوئے آقا فرماندے نے وہ بھی انجی کرے جنت وچ انج میرے نال ہوئے گا اگے میں گل کیتی ہے نا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا نہ دے تے کوئی زبردستی لے سکدا آقا آئے کر اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی اللہ نے تی پتر دیتا ہی کوئی نہیں اماں جی عرض کر دیا نے آقا آج ایک بی بی آئی انہیں دستک دیتی میں پوچھے امن تک کل باپ ہوئے تھے کون ہے انہیں آکھیا میں سائلہ سوال کر رہا کیتا ہے مینوں بھوک لگی ہے کو کھان پین چیز اماں جی آندیاں نے میں گھر سارا کھولیا دو کھجوراں لبیاں ذرا جواب دینا جے رب نو گواہ بنا کے آمینہ دا لال دعا کرے رب احد پہاڑ نو سونے دا نہیں سی بناتا اور بولو بنا سکتا سی آقا فرماندے نے عائشہ تو کی کیتا آندیاں نے سونیا وہ کھجوراں دوئیں دے دیتیاں ماں نے دو حصے کر کے ایک بچی دے منہ چے پا دیتا دوجی بچی دے منہ چے پا دیتا سونیا ایک کھجور وہ بی بی اپنے منہ چے پان لگی بچیاں نے چھیتی نہ لو کھجور بھی کھولئی ادھی کھجور نے انہوں دے دیتی ادھی کھجور دوسری نو دے دیتی جگہ دے پیر فرماندے نے نہیں عائشہ پیاری ہے او عورت جنتی ہے عورت اماں جی دا دل پھس گیا آقا جی او تے جنتی ہے آقا جی جدیاں دو نے او عمل کردہ تے تواڈے نال جنت وچ آقا ایک عمل کردہ تے تواڈے نال جنت وچ سونیا جیدہ ہوئی کوئی نہ آقا فرماندے نے نی عائشہ جیدہ کوئی نہیں ہوئے گا میں محمد ہوتا ہوا گا تے بابا جی گھر بڑی پیاری کر کے فرماندے نے دو بیٹیاں پالیاں جس نے چوتھ چک والے اور لکھ لے جزانی دی گل دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا جیڑا ساری تقریر چنی بولیا ہن نہیں بول لے تے رب کو وجر لے اور دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں جیڑا پالے گا بولو دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا پالے خوب سنبھالے گا اتے آخرت اپنی بنا گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اسلام تھی قبل اندھیرا سی اسلام تھی قبل اندھیرا سی ہر پاسے کفر دا ڈیرا سی آیا مرشد تیرا میرا سی کل جگ نو جو چمکا گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا بیٹی روندی تے کرلاندی سی رو رو ہاڑے پاندی
نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا تے کل لکھنا ذرا فرماندے میں بیٹی خوشبو پریا پھول لو ایک باری پھر پیار نہ آکو حضرہ تیاں والے آکو حضرہ پہنا والے آکو حضرہ ایک باری اور تیاں خوشبو پریا پھول لو اے بازاروں نہ مل دے مول لو اے تے ہیرے موتی انمول لو یزدانی مقدی گل مکا گیا تو بیٹیاں پالیاں جیسے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے اللہ کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وصلی علیہ مولا کریم اپنی توحیدی سمجھ عطا فرما مولا کریم اپنے پیغمبر علیہ السلام کا پکا سچا تابعدار بنا میرے اللہ جڑے بیمار نے انہوں سے عطا فرما بھائی حافظ محمد ساجد صاحب 7 چکر ملی میاں چنو تو تشریف لے آئے کہہ رہے نے والدہ محترمہ بیمار نے انہوں واسطے دعا کرو اللہ صحت کامل عاجلہ نصیب فرما اللہم اشف مرضنا و مرض المسلمین اللہم اشف مرضنا و مرض المسلمین عظیم الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما مولا کریم جن آئیتا پروگرام کیتا اہتمام کیتا حصہ پایا دامن کیتا سنیا سنایا اللہ قبول فرما میرے اللہ جتنے بھی بیٹھے ہیں اللہ تمام دیا نیک جائز حاجات تمنا پوری فرما میرے اللہ ساڈی اولاداں نو نیک بنا اللہ ساڈے اہل و عیال نو نیک بنا میرے اللہ جنہ پہنا دے ویر نہیں نیک ویر عطا فرما اللہ جنہ ویرہ دیا پہنا نہیں نیک ویر نیک سالے اللہ پہنا عطا فرما میرے اللہ جنہ دے ماں پہ زندہ نے دنیا تے حال تے رحم فرما اللہ جنہ دے فوت ہو چکے نے آخرت تے رحم فرما اللہ میرے بھائی محمد رمضان عزیزم عبدالرؤف محمد فاروق اللہ دیگر جتنے نوجوان رفقا ساتھی نے اللہ جنہ ادھ وچ حصہ پایا تاون کیتا سنیا سنایا اللہ تمام نو کل قیامت والے دن میرے سمیت اپنے نبی نے ہوتا جو حوض کوثر نصیب فرما اے میرے اللہ ملک پاکستان میں استحکام اور ترقی نصیب فرما اللہ یہ دشمنانوں نے استقبول فرما اللہ پاکستان میں استحکام نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی وعلی آلہ وصحبہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین